حاکمِ شام والوں پیغام آیا مولا مرتضیٰ نو کہ آج کوئی میدان وچ اپنا جوان گلو اے پیغام سن کے تے امام حسن حسین جی اٹھ کے کھلو گئے مرتضیٰ نے جنگاں بہت کی دی تو نبی پاک کا صدقہ ہر جنگ جو فتح یابی ہوئی یہ جڑی ہے نا جنگ سفین اے دے وچ تو یا نا لینڈ بھی کلیئر رکھے کرو مولا مرتضیٰ نے پیغام آیا حاکم شامل نو کہ آج میدان وچ کوئی اپنا جوان کلو یہ پیغام سن کے امام حسن دے حسین اٹھ کے کھلو ہے تو یہ علی سرکار نے فرمایا کہ شہزادے ہو تسی بیجے ہو تسی تے محمد پتر ہو شہزادے ہو تسی بیجے ہو تسی محمد مصطفیٰ دے بیٹے ہو آج میدان سے ہو جائے گا جیڑا میرا بیٹا ہو گا اینا مارا دا حکم سن کے حضرت تے سرکار عباس اٹھ کے کھلو گئے سبحان اللہ عباس مولا نو مولا مرتضیٰ نے تیار کرنا شروع کی تھا زرہ پہنائی تے مولا نے ذوالفقار بھی دیتی حد وچ دونوں باپ تے بیٹا آپس گفتگو بھی کر رہے ہیں مولا فرمان دنے عباس یہ جنگ تیری پہلی ہے جنگ تیری یہ پہلی ہے تے مولا عباس یا علی سرکار دا چہرہ بے کی کہہ دنے ابا جی آج جنگ خیبر پھر میں عباس I'm
مولا فرماندا نے اچھا عباس مولا نے ہو ابا جی اج جنگ خیبر دا تھانوں نقشا جنا وفا پھر میں عباس نہیں میں پنج منٹ دے وچ ساری جنگ دا مقام سوچ رہے ہیں کہ عباس نے تو پہلے کوئی جنگ ہی نہیں کی تھی ہاں تو مولا غازی سرکار نے فرمایا بابا شاہ جی فکرہ بڑا قابل غور مولا غازی اپنے والد محترم کے ہاتھ جوڑ کے کہنے رہے بابا جی نہ تھوڑا تیرا تے جو سوچیا وہ کرے سان کدے بن کے حمزہ کدے بن کے جعفر پیسے میں نے ملتے نہیں دن تو میرا فکرہ سونا صرف کیونکہ اس مولا دی شان شروع ہوئی ہے جنہوں نے کہتے ہیں باب الحوائج اور تسی بھی ذرا دین سے لے آؤ کہ مولا عباس کہتے ہیں ابا جی بابا جی نہ تھوڑا پڑھ پڑھ کے میں جنگ کرنی سکھ لئیے خیال آج لڑ لڑ کے جو سوچیا اوہ کرے سان کدے بڑھ کے حمزہ کدے بڑھ کے جعفر کدے بڑھ علی داری بڑھ کے مکمل کہ مکمل شیر خدا تو ہونا چمالا یا والد محترم
मन दा बचपन है जंग मेरी पहली है मुक्ति मनदा हां बचपन है जग मेरी पहली है कहंदे ने स्याणे गल नस्लां ते मुक्ति है क्यों उधर सी 3 लाख फौज अब्बास मौला कहने आ तो अब्बास मौला सरकार ने फरमाया 3 लाख भी है मैनू थोड़े पे दिस दे 3 लाख भी है मैनू थोड़े पे दिस दे सबनों मुका दे सांदो जख पूछा दे दुनिया के अंदर जमन के मामा फिर मैं दुनिया के अंदर जमर के मामा फिर मैं